السلام علیکم جی۔ میرے ساری دنیا دے وچ سنن آلیو، محبتاں کرن آلیو، پنجابی نال پیار کرن آلیو، تہانوں سب نوں میرے ولوں خلوص بھریا سلام ہووے۔ جیندے رہو، وسدے رہو۔ جیہڑی نظم ہن سناؤن لگا، ایہہ چینل اے اپنے شوکت دا، امین پور بنگلہ کی دنیا۔ تے اوہدا ذرا پنجابی چ میں چھوٹا جیہا کر دتا اے، امین پور دی دنیا۔ امین پور دی دنیا دے عنوان نال ایہہ نظم اے، امید اے تہانوں پسند آئے گی۔ تہانوں آوے یا نہ آوے، آہ شاہد بیٹھا میرے کول تے شوکت نوں تے آئے گی۔ ایہہ مینوں نا اشارہ کردے نیں وی، ایہہ جے دسن گے وی اشارہ کر کے وی ٹھیک جا رہی اے نظم۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ لائل پور بھوانہ یا چنیوٹ جھنگ اے۔ لائل پور بھوانہ یا چنیوٹ جھنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ کتے سرخی پوڈر، کتے وال کھلے، کسے کولوں آون پئے خوشبو دے حلے۔ کئی ویکھ کے ہوش اپنی نیں بھلے، کئی ترسدے پئے، کئی لٹدے بلے۔ کسے مست نیناں نوں ڈٹھا تے دنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ لائل پور بھوانہ یا چنیوٹ جھنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ کدی خود پڑھی اے محبت کہانی، کدی میں سنی اے کسے دی زبانی۔ کتے کن دے جھمکے، کتے گل دی گانی، کتے مندری چھلا سجن دی نشانی، کتے رتا چوڑا، کتے ساوی ونگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ کتے میلے ٹھیلے، کتے نیزہ بازی۔ کتے میلے ٹھیلے، کتے نیزہ بازی، کتے لڑدے بولی، کتے بھجدے تازی۔ کئی ہارے پڑ وچ، کئی جتے بازی، کتے بیلی رنج نیں، کتے یار راضی۔ وکھو وکھ حیاتی گزارن دا ڈھنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ کتے ہیر رانجھا، کتے قیدو قاضی۔ کتے ہیر رانجھا، کتے قیدو قاضی، کتے نیں مسیتاں مصلے نمازی۔ کسے لئی شہادت، کئی بن گئے غازی۔ کوئی حال مست اے، کوئی لبھے ماضی۔ کوئی حال مست اے، کوئی لبھے ماضی۔ کتے دھواں لا کے کوئی بیٹھا ملنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ جلیبی امین پور دی وائی نہ باد اے۔ جلیبی امین پور دی وائی نہ باد اے تے مکھیاں دی بیٹھی اتے سب اولاد اے۔ جلیبی امین پور دی وائی نہ باد اے تے مکھیاں دی بیٹھی اتے سب اولاد اے۔ تے ایتھوں دی چاہ دا وی اپنا سواد اے، نہ پتی نہ مٹھا تے ددھ توں آزاد اے۔ بڑی فیشنی جیہی تے پتلی پتنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ ایہہ قسمت دے سودے مقدراں دی کھیڈ اے۔ ایہہ قسمت دے سودے مقدراں دی کھیڈ اے۔ اوہدے وجے 12 جدوں ہویا ڈیڈھ اے۔ ایہہ قسمت دے سودے مقدراں دی کھیڈ اے۔ اوہدے وجے 12 جدوں ہویا ڈیڈھ اے۔ اوہدے وجے 12 جدوں ہویا ڈیڈھ اے۔ لیاندا جو چھترا تے نکلی اوہ بھیڈ اے۔ بڑی قد دے وچ ہوئی لتر پریڈ اے۔ ایہہ قسمت دے سودے مقدراں دی کھیڈ اے۔ اوہدے وجے 12 جدوں ہویا ڈیڈھ اے۔ لیاندا جو چھترا تے نکلی اوہ بھیڈ اے۔ بڑی قد دے وچ ہوئی لتر پریڈ اے۔ بڑی قد دے وچ ہوئی لتر پریڈ اے۔ نصیباں نے کیتا جو اوہنوں کلنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ کئیاں ایتھے انور نے عیداں منائیاں۔ کئیاں ایتھے انور نے عیداں منائیاں، کئیاں بھوگیاں تے کئیاں نے نبھائیاں۔ کتے دید درشن، کتے نے جدائیاں، کسے پاسے روسے، کتے نے رسائیاں۔ بڑا لطف دیندی ویراگاں دی جنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ لائل پور بھوانہ یا چنیوٹ جھنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔ امین پور دی دنیا دا وکھرا ای رنگ اے۔